چھوٹے وقت ایونے ویلے لگڑ متے داتان آدھے بابا باکے کڑ لئی ویدی اپنے جگر دا ٹکڑا نکھیڑی کھڑی ویدی صحیح منت لئی والا میں ٹکڑی کو ڈال لئی والا صحیح کہ میری جان سواری تے کہنی میں سواری دا مطالبہ نہ کرے ساں کچھوی وچ چاہ نہ گلے ساں یری سواری تے ویر علی اصغر کو ملے ساں میں اگو دھوکڑی مرے ساں طاقت صحیح کہنا کڑھے ساں حکم جو بابا پیچھے چھل ماروں دا پیدا سارا تیس مہکتا بلھانگ فرمانے میری دھی سغرا تیڑا خاندان دو دورے بغیر اجازت خاندان دے نیمن نام منظورے مسلمانوں کچھ لوگ دادر میاں بی بی دی بیماری کی حالت ہے بیمار ہے ہی واسطے کہنا کھن گیا کہ آدم میاں بی بی معصوم ہے ہی واسطے کہنا کھن گیا لیکن حضرت سید نعیم الدین مراد آبادی رحمت اللہ علیہ آپ فرمیندر و میاں کو جو خیال نہ کرو وہ تو ہاں بیمار کو کلھا سماتے نہ ویسو معصوم کو کلھا کھڑاتے نہ ویسو صحیح کیا وجہ ہے فرمائنے بی بی دی شادی تھئی ہوئی ہے حضرت امام حسن دے پتر حسن مسنڈل پر نہیں ہوئی ہے حضرت امام حسین کچھ دی پہلے انہیں کو شام دے ملک پر چاہا تجارتی خاطر حضرت امام حسن مسنہ سی فرمیندن ہوں رات جدا حسین کریم تھوں گے مدینے کنو فرمائنے میں رات تھا کچھ نتائج نٹھم سویرے کو ساری مٹی لئی رام چکی جائے ویلے سارا کچھ پیسے چاہ کھڑا بلا خیال ہے چاچے حسین کرنے جو ویسا کیا توفہ بن کرے سا اے جی میں اللہ مقدر چمکا بھی تے خواجہ غلام فرید سہیندے بننے یا داتا سہیندے بننے بلا اللہ کی دانے کی جی بتا تے جی اللہ مقدر بناوے تے مدینے سجن کوئی بننے بلا تسبیحیں کی جی بتا ہوں دے ٹوپیاں کی جی بتا ہوں دے پنٹوں میں کی جی بتا ہوں دے صحیح سجن جو ملا وہ سے توفے دنے سا فرمائنے توفے تحائف توڑ کم پیا آپ فرمائنے مایا کہ مڑ چاچے کنے ویسا دعا کنے ویسا میری توفے نہ کی بلا آپ فرمائنے بازار چویندہ کپڑے تے پگ اپنے چاچے حسین کی تے خرید کریندہ کپڑے تے دوپٹا دعا زینب کی تے خرید کریندہ کھیڑے علی اصغر کی تے خرید کریندہ دل چٹھرا سجیندہ جدہ مدینے ویسا پگ تے جبا چاچے حسین کو دیسا کپڑے تے دوپٹا دعا زینب کو دیسا ایک کھیڑے علی اصغر کو دیسا خبر نہ ہس جدہ مدینے ویسا اور حویلی تالے لگی ون تکے سے مسلمانوں جدہ آمد حسن مسنہ دی مدینہ تھائیے ہر حویلی تالے لگے نظر یہ عاشق دی دھار نکل گئے کھڑا دے ناماہی نارک مچھیلی اور جھوکو جار اسے ہی دیدی بیلا تھا ویران تھی بے آسریوں سے جائے مل ایک پل مول نوی سے او باقی آئے کرنے کسے وہاں تقدیر دا شان کیا تھی گیوں سے ویجے یار نہ کھڑ مکلایا او وطنوں کوئی پیغام نایا جتڑی دا ججمان گل دا گیر پیو سے
مسلمانوں آپ فرمائنے میری تھی تیرا خامد اتھکائنی اگر بغیر خامد اجازت دے میں تے کنڈال والا منائے نانے دی امت وال پھیکا جا چاہوں مسلمانوں اگر خامن دا حق زیادہ نہ ہوتا امام حسین گیتی بنے ہے یا کہنا گیتی بنے لیکن فرمائے نے خامن جو اتکائی نہیں بغیر پوچھے کی میں گھر بنے لیکن تو جدا میں نہیں میرے خیال تو زیادہ دلے رہی جو گھر والے کنو پوچھتا ہی کہنوی گیتی بنے آدھی کھیل گیا مندہ حق کے نہ سڑا کائی نہیں لیکن سرکار فرمائے نے جرا جمعانی ساری کنو زیادہ اندھو کے اما دا حق فرمائنے جیڑی عورتیں شادی دے بعد ساری کم زیادہ اندھو کے گھر والے دا حق کے بل اتھا زید نہ کی کر باقی دی نسبت نٹھی کر جی میں او سبق سکھائے نے سائیں دا ہوئے کرو پاک بی بی آجے سیاں آج رات ٹک پو میرے خامن کو آمن جو فجری مائیں میرا لے جلساں فرمائنے میری تھی سغرا جیندہ آٹر نتس نال رلی ویدہ جائیں کو قیامت تک زندہ رکھ رہے نکھیری تے کھڑی ویدہ مسلمانوں جڑا میرے حسین مدینے کنو جھوک لڑائیے مکے وچ آمد حسین نٹھائیے حدیث پاکے کعبے حسین کو دیکھتے لکھ لکھ خوشی منائی کعبہ دے میرا امام حسینہ جڑا دے تیرے نانے روانگی فرمائیے ہونی دی میں کالی وردی وٹائیے آج میرے پوشاک وٹاون دی کھڑی آئیے امام سیاں یہ ٹک پوے مائے کنے میں سب پوشاکا پیساں لکھ لکھ خوشاں منے ساں آپ فرمائنے کعبہ نبی آیا تائیں کنے تیرے لامن کیتے میرے نانے محمد دا عاشقیں آیا تائیں کنو مکلامن کیتے او میں کو تائیں کنے ٹکن دا فرمان کائنی سوا کی بے ریت دے میرا کوئی مکان کائنی نبی آیا تائیں کنے ٹکن کیتے میں حسین ویندہ پیا عشق دے ملک چوی کن کی مسلمانوں اللہ کا سلامت رکھے وقت تھی گے انشاءاللہ اگی تیوال حضرت امام حسین سیدہ ذکر اتھوں شروع کرے سوں جو مکے کنو جو اگی تے گے بلکی میں محبوب اپنے بچے کھولے کی میں امت دی خاطر سب کچھ برداشت کیتا یزید دادا امام سعید جی میں تو آکھیں اگر حکومت آکھیں تے کو دے دا گورنر بنے تے کو گورنر بنے دا جے جا عہدہ آکھیں وہ عہدہ دے دا صحیح حکم کر اٹھیں دے اٹھ دانے نال دھروات بھیجے ساں پیری مریدی تری ای میں رہ وجے صحیح تو پیری بنیا بیٹھا رہے ای میں سکھائی ودا رہے لیکن صرف میرے ہاتھ چھت چا ملا بیعت چا کر فرمائنے کائنا اے اگر تیرے نال ہاتھ ملے دا بلا شریعت تک موتا دان لگوے سکتا وہ تو تا زانی ہیں تو تا شرابی ہیں مائنہ نسا لوگے موتا کون نسے سے گھر تا گھر لٹما مر سو کھائے ہاتھ شرابی نال ملا مر او کھائے وہ مسلمانوں اسا حسین دے ذکر چلیر تا وحید اسا حسین دے ذکر ٹھرانا لے سے یزید کوئی اسا برا آکھے دو لیکن جدا شرابہ ورتے دو والا کہیں کو خوش کرے شراب کن حسین صحیح جھلیے نبی صحیح جھلیے یزید خودی پیندہ بنہیں کو پلے دہا آج اسان جھاتی پاؤں حسینی کا صدوے دوں کردار یا صدا حسین اللہ ہے یا کہنا وہ حسین تا آخری سجدے وچ نماز نہ چکاوے آخری ویلے بھی سجدہ نہ کھڑاوے آخری ویلے بھی تے تو میں نماز دینا ہوں بلا توجہ کروں جو یزید کو خوش مدے کریں ہوں یا حسین کو خوش مدے کریں ہوں اللہ سے کو پکا سچا حسینی بناوے